السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن پاک دا ترجمہ پنجابی شعراں دے وچ تہاڈی خدمت دے اندر عاصم اسلامک سینٹر دے والوں پیش کیتا جا رہا ہے، اور اج اللہ دے فضل و رحمت دے نال اس دا پارٹ نمبر 302 پارہ نمبر 13 سورہ ابراہیم آیت نمبر 45 تو شروع ہوئے گا۔ میں تمام ناظرین اگے درخواست کرنا جنہاں نے اجے تک ساڈے اس چینل نو سبسکرائب نہیں کیتا، چینل نو سبسکرائب کرو اور بیل نوٹیفکیشن نو آل تے پریس کرو تاکہ ہر نئی آن والی ویڈیو اور تواڈے تک سب تو پہلے پہنچ سکے، اور قرآن پاک دے اس پیغام نو دنیا دے کونے کونے تک پہنچان واسطے ساڈے دستو بازو بنو۔ آؤ شروع کریے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَسَكَنْتُمْ فِي مَسَاكِنِ الَّذِينَ ظَلَمُوا أَنفُسَهُمْ وَتَبَيَّنَ لَكُمْ كَيْفَ فَعَلْنَا بِهِمْ۔ نالے ظالم لوکاں دیکھ کر تساں سکونت کیتی، بھی تانوں ظاہر ہوئی انہاں نال جو کیتی۔ وَضَرَبْنَا لَكُمُ الْأَمْثَالَ، انہاں بارے کئی مثالاں تانوں اسی سنائیاں، اساں تانوں انہاں بارے باتاں بہت سنائیاں۔ وَقَدْ مَكَرُوا مَكْرَهُمْ وَعِنْدَ اللَّهِ مَكْرُهُمْ، جنہ ہویا انہاں کولوں انہاں مکر چلایا، پر انہاں دا مکر تمامی علم خدا دے آیا۔ وَإِن كَانَ مَكْرُهُمْ لِتَزُولَ مِنْهُ الْجِبَالُ، نہیں سی مکر انہاں دا ایسا پہاڑ جدے تھی ٹل دے، یعنی مکر انہاں دے پاروں پہاڑ نہیں ٹل سکدے۔ فَلَا تَحْسَبَنَّ اللَّهَ مُخْلِفَ وَعْدِهِ رُسُلَهُ، محبوبہ نہ سوچو اللہ وعدہ کرے گا کدی خلافی، نال رسولاں اللہ کردہ نہیں عہد خلافی۔ ان اللہ عزیز ذو انتقام، بے شک اللہ غالب ہمیشہ بدلہ پاون والا، یعنی اللہ غالب قادر بدلہ پاون والا۔ یوم تبدل
والارض والسماوات، اے زمین زمین دجی جس دم بدلی جاسی، نالے سارے آسمان دی او صورت بدلی جاسی، وَبَرَزُوا لِلَّهِ الْوَاحِدِ الْقَهَّارِ، حاضر ہونگے سب اگے اللہ واحد غالب، یعنی سب دی پیشی ہو سی اگے اللہ غالب، وَتَرَى الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ مُقَرَّنِينَ فِي الْأَصْفَادِ، اس دن اکھیں ویکھو گے سب مجرم پکڑے ہوئے، اس دہاڑے زنجیراں دے اندر جکڑے ہوئے، سرابیلہم من قطران وتغشى وجوههم النار، گندک بنیاں سب کمیزاں بدن سمیٹے ہوئے، منہ انہاں دے حسن سارے اگ لپیٹے ہوئے، لِيَجْزِيَ اللَّهُ كُلَّ نَفْسٍ مَا كَسَبَتْ إِنَّ اللَّهَ سَرِيعُ الْحِسَابِ، تانجے اللہ بدلہ ہر نو او دیوے کسب کسابوں، بے شک اللہ جلدی کرنے والا بہت حسابوں، ھذا بلاغ للناس وَلِيُنذَرُوا بِهِ، اے حکم پہنچانا رب دی طرفوں لوکاں خاطر، تانجے اس دے نال انہاں نوں ڈر سنائیے ظاہر، وَلِيَعْلَمُوا أَنَّمَا هُوَ إِلَٰهٌ واحد وَلِيَذَّكَّرَ أُولُو الْأَلْبَابِ، نالے اس لئی کے جانن او معبود اکلا، نالے اس لئی کے عاقل پھڑن نصیحت داؤ پلا، صدق اللہ العظیم۔